اب انشاءاللہ الرحمن انتظار کی گھڑیاں ختم ہوئیں۔ میں انشاءاللہ الرحمن اب مولانا صاحب کا خطاب شروع کرنے لگے ہیں۔ ان سے قبل میرے بڑے ہی دوست جڑاں والے سے سپیشل تشریف لے کے آنے صرف ایک نعت پڑھنے واسطے۔ اللہ پاک سے دعا ہے اللہ پاک انہاں دا آنا اپنی بارگاہ دے قبول و منظور فرمائے۔ میں اپنے اس ساتھی نو دعوت دینا وہ آئے اور چند منٹوں کے اندر اپنی نعت بیان کرے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ چند اشعار مد اور اس کے بعد چھوٹی جی نعت انشاءاللہ۔ دکھیاں دے دکھ دے ٹال اللہ کولو منگتے سہی، او دانا کو ساجی بھائی وال اللہ کولو منگتے سہی، منگتے سہی منگتے سہی منگتے سہی، دکھیاں دے دکھ ٹال اللہ کولو منگتے سہی، او چن تے ستارے سارے اس دیاں نشانیاں، او چن تے ستارے سارے اس دیاں نشانیاں، آندا جاندا سورج بھی دس دے کہانیاں، دھوکے وچ زندگی نہ گال اللہ کولو منگتے سگی، منگتے سگی، ذرا پڑھو مل گیا، منگتے سگی منگتے سگی منگتے سگی، او کدی بادشاہ منو فقیر کر چھوڑے ہو، چاہے تے فقیرانو امیر کر چھوڑے ہو، کون کرے او دے تو سوال اللہ کولو منگتے سگی، منگتے سگی منگتے سگی منگتے سگی، او کون نال مولا ساری دنیا بنائی ہے، تیری تخلیق ہتھاں نال فرمائی ہے، بندہ بن خود نو سنبھال اللہ کولو منگتے سگی، منگتے سگی منگتے سگی، اور دودھ وچ خون کدی ملن نہ دیوے ہو، مرضی بغیر پتا کھلن نہ دیوے ہو، دنیا کا سارا یو دا مال اللہ کولو منگتے سگی، اللہ نے اپنا سوگنا محبوب انج سجایا، اللہ نے اپنا سوگنا محبوب انج سجایا، نشرح دا پاک سینہ چہرہ زخا بنایا، اللہ نے اپنا سوگنا محبوب انج سجایا، نشرح دا پاک سینہ چہرہ زخا بنایا، مازاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی، مازاغ اکھیاں کاجل واللیل زلف سیاہی، جگتوں کو کفر مٹاون آیا ہے رب دماغی، او جندہ چہرہ دی جھلک تو کئیاں نے فیض پایا، اللہ نے اپنا سوگنا محبوب انج سجایا۔ صرف دو اشعار بس، اس بعد اینڈ قاری صاحب دے زیادہ دیر محل نہیں ہونا چاہتا۔ وہ سونے پاک محمد دی لوگو شان نرالی ہے، وہ سونے پاک محمد دی لوگو شان نرالی ہے، وہ کہویں سجدی سونے تے موڑے کملی کالی ہے، وہ کہویں سجدی سونے تے موڑے کملی کالی ہے، قربان میں زلفاں تو مخمور دی اکھیاں تو، او قربان میں زلفاں تو مخمور دی اکھیاں تو، دند چمبے دیا کلیاں نے ہونٹ شفق دلالی ہے، سونے پاک محمد دی لوگو شان نرالی ہے،
وہ ساری دنیا ایک پاسے میرا سوہنا ایک پاسے اے انہوں آکھاں تے کی آکھاں امت دا والی ہے او کیویں رزق کر سکدا آسمان دا چن یارو او کیویں رزق کر سکدا آسمان دا چن یارو سونی صورت سوہنے دی دنیا مت والی ہے سونے پاک محمد دی لوگوں شان نرالی ہے. السلام